اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قبل کذا سمیع النظیرین، ایوہ بلا مسئلہ سے غور تو سے خدمات کی عرض کم دیر مہمہ دے اگا ضروری اگا داتے چھے انسان دے دقی دنیا کی مختلف مشکلات سے رو بروی بیمارے او سارا رنزورے او سارا جو مسئلہ دے غربات مسئلہ دے یو یو مشکل سارا پنسوخ شوے دے یا اکثر مسئلہ مزوانوں نو دو مشکلات دے دسی مشکلات دو پارا چپ کوری چھے انسان آگا پا جی روڑی انشاءاللہ اکثر ہوتا پو پاتا بھی ملومات بھی چھے مشکلات کی مشکلات لوڑ شو چھے وکو خوزی یو عمل دیتا خیام دا دیر مهم دے کلا یو مشکل در بان در آگو جو مسئلہ دے نکرے مسئلہ دے تنگون مسئلہ دے وادو مشکلات دی یو دسی نور مشکلاتی اگر دا پارا یو مجرب ذکر و مجرب عمل، مجرب عمل یعنی اگر سغر تجربہ شوی دے و امام معصوم نا و رسول کریم نا اگا عمل مترغل دے اگا دا اگا دے چا انسان بودے کلی یو مشکل راغ للو اگا مشکل دا فکی کی دا عمل سرسد کم زخیام و دا عمل با رسول اللہ پیغمبر کریم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم و مولا امیر المومنین علی علیہ السلام بگوالو اگر چی دے چا مولا امیر المومنین نکلے یو مشکل راغ للے یا رسول اللہ نکلے یو مشکل راغ ندوارا کوتا الموس سیم سبیل غنطا دوارا کوتا الموس اگر سبیل غنطا دوارا کوتا الموس کئی دا شبی دوارا کوتا الموس وکا آغس سے ورستا بی دا آیا والبستلا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین دا آیا بی بیا المنزل سے ورستا البستلا انشاءاللہ اگر توستا سکرین بوندی بدا آیا رچی خو کوشش وکو آئی نمخ کی اعوذ باللہ من الشیطان الرجیم پکورت انسان وی اگر نورست دا آیا والوی دی ندا دوارا کوتا المونز دیر مهم دیر مجرب دیر تجربہ شدہ دے و دیر روز جو ہے کہ چک موتے ای زدہ دا ہوتا خیام زکر ہوتا خیام چونکہ علی علیہ السلام نموتا دا عمال رہ گلے دے اخبال علی علیہ السلام بکولو رسولو بکولو چونکہ رسولو نے کلا مشکل لوگا یو علی علیہ السلام نے دا عمال بھی چکلا ہوگا آگا مشکل بخود بخود دافا شو رافا بشو مخبال یو نا بلکہ دیر روز جو ہے کہ زنگا سون تو خیال آگا مشکل اور بندر رہ گلے دوسری مشکل سر پانسو شو سبیل کو لیا رہی وطلی سترکانا با او پروردگار تے چکلا دا غدور کو تو المنزل سر رزون حوالا کرلو ورس دا آیا وسیب اللہ السلام آغا مشکل بھی آسان شو قرآن آیا دے سو من یتقی اللہ یجعل اللہ مخرج و رزق من حیث لا یختصب و من یتوکل علی اللہ فہو حسبو چو خودی نے توکل وکو خودی غد کفی دے و خودی دے سی جو انہ روزی لکی چا آغا سارا گمانا نبی گانڈی و تا خلصوی چا آغا بندہ نشی خلصوائی لیزا دق وقت کی انسان تا پکار دے چا خودی کور چا آغا مسجد دے جماعت دے مسجد تلوڑ شا وضوع کا ایمو خدایا دے بلکی دا روایت کی حدید دا روایت سے تشنا دے خب بارحال نور روایتوں نے ملو سیرن المنزل مخ کی لگا صدقہ ہوا سی دوا رکوت المزوکی و دوا رکوت اسی ورستا دا غیاء والبلی یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین کم یو مشکل دے بیلی نبی انشاءاللہ چاہا فعل حرام سرا تعلق نہ لری فعل مکرو سر تعلق نہ لری انشاءاللہ دا خود ورکو تر مزد ساگا مشکل دے انسان اسنی کی بلی اکثر قسم من سوال کی سے چھے وکو مزد آگا عمل دیر تاکی دربان دکاو واخر دعوانا الحمدللہ رب العالمین.